لو مترو، چیک کرو، اسی سبز ترپال چک چھڈی جے اج بالکل ہی۔ اساں ہے دھپ شپ لگے، ترپالاں چکاں گے نا تے دھپ لگے گی بہترین۔ ادھروں وی اساں کھول چھڈی اک ترپال، ایہہ تکو، کیونکہ اج ویدر بڑا سوہنا چڑھیا، دھپ نکلی ہے بڑی بہترین۔ اج چندا ماموں پورے پہاراں وچ آئے نا، تکیا جے۔ چندا ماموں بابا جی پورے پہاراں وچ آئے نے۔ اس ٹائم دھپ بڑی سوہنی آئی نکلی ہے تے ساڈے شیڈ دی لک چیک کرو تسی، دوروں توں آندا ہانے آں۔ تکو کڈا سوہنا لگدا ماشاءاللہ، VIP، VIP۔ تے پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹیں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو بیلیو۔ تے ویدر اج اتنا اچھا ہے نا، ایہہ چیک کرو تسی، صحیح موسم کھل گیا۔ جدوں دی بارش ہوئی ہے نا، چیک کرو تسی، ہر پاسے بہترین بہترین موسم ہو گیا بابا جی، بہترین۔ کڑک دھپاں، اوئے ہوئے ہوئے، ایہہ تکو تسی، کڑک دھپاں بابا جی نکلیاں ساریاں، بہترین بہترین جیگو میگو موسم ہویا بہترین۔ تے اسی ہن اینوں کھولنے آں۔ اج اسی دیکھ لو انہاں دے رہے آں ٹینڈے، ٹینڈے لے لو ٹینڈے۔ اج اسی ککڑ کوئی نہیں کھولے، ککڑاں نوں اج اسی وچ ہی جیہڑا نا دانا پانی چینج کر آئے آں۔ میں کہ انہاں نوں وچ ہی دیو، تے باقی مینوں ایہہ ترپالاں کھول لین دیو۔ اج بڑا ہی بہترین موسم ہویا جے، پتہ لگدا ہے بھئی سردی ہے ہی کوئی نہیں۔ جے دیکھ لو میری ٹوپی، گون شون کجھ وی نہیں اج میں پایا۔ اج پتہ لگدا ہے موسم بڑا خوشگوار ہویا ہے، بیوٹیفل موسم اج ماشاءاللہ۔ قسم نال اج لانگ ڈرائیو تے جانے دا دل کر رہیا کہ لانگ ڈرائیو تے جاواں ماموں پاکستانی۔ تے باقی تسی مینوں کر لین دیو، تکو پرندے وی آ گئے جی میرے، ایہہ نہ ہووے سارے ٹینڈے ایہو کھا جان تے میرے جیہڑے مٹھو نوں پچھے وچارے بھکھے ہی رہ جان۔ لو جی، اسی چک لویے ہن تے چلیے اندر۔ تالے شالے کھل گئے، ترپالاں کھل گئیاں، الحمدللہ۔ اسی آ گئے اندر۔ تے ایہہ رکھیاں سی چیزاں۔ اسی اندر انٹر ہو گئے ماشاءاللہ شیڈ دے اندر۔ تک لیو جی، پنجرے خالی ہونے شروع ہو گئے۔ تہانوں کوئی ہن سناٹا نظر نہ آوندا شیڈ وچ۔ ایہہ نہیں، بس دو ترے جوڑے ہی ہلے تے رہ گئے۔ تک لو پنجرے خالم خالی آ، تکو خالی پنجرے سنگیو۔ کئی بندے سن ماموں پاکستانی جھوٹ ماردا ہے، ایویں ایکٹنگ کردا ہے۔ ایکٹنگ دی کیہڑی گل ہے؟ ہر شے دیندے پئے آں۔ بس انشاءاللہ یلو دیکھنا اسی ایہہ سیزن، انہاں پاسے توں تھوڑی بریک لائی ہے تے دیکھنا اسی ایہہ سیزن ایہہ ساڈے نال کے کردے نے۔ اس توں بعد فیر اتھے اک نویں انٹری آئے گی، نویں۔ تے اوہ تہانوں میں دساں گا وقت آونے پر بھئی کیہڑی نویں انٹری ہے، اجے نہیں تہانوں دساں۔ باقی ٹھیک ہے، اجازتاں دیو، میں انہاں ذرا دانا پانی چینج کر لاں۔ تے ایوں دستی دستی ہن تے رولا ہی کوئی نہ، پنجرے خالی پئے نے سارے۔ تے میں انہاں چینج کر رہیا تے فیر تہانوں ریڈی ہو کے ملاقات کرنے آں۔ لو جی ماشاءاللہ چیک کرو جی، موسم دے نال نال ماموں پاکستانی نوں چیک کرو۔ ماموں پاکستانی اس ٹائم دکان تے آ چکیا ہے۔ موسم بڑا ہی بہترین اور انجوائمنٹ والا موسم ہے۔ ماما تک لو، مامے نے وی باہواں چھنگیاں، کوئی سویٹر شیٹر نہیں پائی۔ ماما، کے وجہ ہے؟ آہے، ماما وی آہندا موسم بڑا پیارا بابا جی، VIP موسم ہو گیا۔ مٹھی مٹھی، اج مٹھی مٹھی وی ٹھنڈ نہیں پئی لگدی۔ دھپ صحیح چڑھی اج پر۔ چلو، تے بعد دی گل ہے نا۔ جہلم دا ویدر اس ٹائم بڑا بہترین اور بیوٹیفل ہویا قسم نالوں۔ بڑا خوبصورت موسم ہویا جہلم شہر دا۔ میرا دل کردا کہ تہانوں ساریاں نوں بار بار میں جہلم the view دکھاواں کہ بھئی ہے نا، اتنا اچھا اور اتھینٹک ویدر ہویا ہے، قسم لے لو۔ دل کر رہیا، اج میں تہانوں اگے وی دسیا کہ دل کر رہیا کہ لانگ ڈرائیو تے میں جاواں، لانگ ڈرائیو تے اس موسم نوں انجوائے کراں خوب، پر کوئی ذہن نہیں بنیا۔ موٹر سائیکل تے جا نہ سکدا کہ بھئی تہانوں پتہ کہ سختیاں بڑیاں نے، ہیلمٹ پاؤ، ہیلمٹ میرے کول پیندا نہیں، ہیلمٹ پاؤ، نمبر پلیٹاں دے وچ اگے وی میرا چلان ہوندیاں ہوندیاں بچیا ہے۔ تے کوئی سمجھ نہیں آ رہی بھئی کے کراں بابا جی۔ تے جیہڑا جے نا بٹ صاحب وی آ گئے جے۔ بٹ صاحب کتھے گئے سو؟ ہیں؟ بٹ صاحب دوائی لین گئے سن۔ تکو سانوں سردی کونی تے بٹ صاحب نوں کساں سن لگ رہی ہے بابا جی۔ ایہہ چیک کرو تسی، ایہہ تکو کوٹ بابا جی پیڑے نے، اوپر سر تے ٹوپی وی پائی س، انج کہ لگدا سا مری کھلوتے آ اس ٹائم۔ ہیں؟ تے بابا، ہیں؟ کے مثلاً؟ ٹھنڈ زیادہ؟ ٹھنڈ وی تے دوئی بیماری اک دم لگ گئی نا، کھانسی تے ریشہ۔ اور آٹومیٹک ہو جائے۔ میں پیا کہنا واں، سویر دا میرا دل پتہ کی کر رہیا کہ میں لانگ ڈرائیو تے جاواں، پر موٹر سائیکل تے میں جا نہ سکدا کیونکہ ہیلمٹ نہیں پیندا، دوئے نمبر تے نمبر پلیٹاں نہیں صحیح ہے۔ پر اج موسم اتنا ودھیا کہ ٹھنڈ ہے ہی کونی، دھپ چڑھی ہے کڑک VIP قسم دی۔ ایوں زمیناں ہون، منجی ڈری ہووے تے مالٹے پئے ہون، مولیاں پئیاں ہون، گاجراں پئیاں ہون، واللہ دماغ خراب۔ تے میں اوتھے بہہ کے کھاندا ہوواں، سکون نال تے دھپ لواندا ہوواں۔ بس ایہہ کوئی اینی وڈی خواہش تے نہیں ہے۔ ہیں؟ ہے کوئی زمیناں ذہن وچ تیریاں؟ ہیں؟ تے لو جی، پر بٹ صاحب نوں آہے ایویں مذاق سمجھن پئے، ایہناں نوں پتہ ہی کوئی نہیں میں صحیح کہہ رہیا واں۔ نہیں، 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 چس نہیں نا، ایہہ روڈ ہے۔ اوہ کھیتاں ہون، اگے پچھے کتے پھر رہے ہون، بکریاں پھر رہیاں ہون، ککڑیاں شکڑیاں پھر رہیاں ہون۔ تے بابا جی چلو تکنے آں انشاءاللہ تعالیٰ کے ماحول ہے۔ پر دکان تے پہنچیا جی، ہن تھوڑا جیہا کم کاج کر لویے تے فیر کنٹینیو کرنے آں انشاءاللہ۔ میں ہاں تہانوں سنگیاں نوں موسم تکا دیاں نا، موسم تکو، دل کردا قسم لے لو کہ بھئی کیسی کڑک دھپ ہے اج، VIP قسم دی دھپ ہے۔ A few moments later. دیکھو جی، اج اسی کتھے تہانوں سیلاں کرا رہے ہاں، سردی دے موسم وچ دھپ نوں انجوائے کروا رہے ہاں۔ اج دل بڑا فریش ہے جناب۔ دعاواں جناب، اج تے جیہڑا جے نا سردار ہوراں کول اسی پہنچ آئے ہاں۔ السلام علیکم سردار جی۔ بھائی، کی حال چال ہے؟ تہانوں تکن واسطے اسی۔ تکن ایڈے دیہاڑیاں بعد ہے۔ کتاہ تے آئے سو تے اج آئے ہو؟ نہیں آیا، جدوں انڈے لے کے گیا سردار جی، غلط پیا۔ کتاہ تے آئے ہو نا؟ انڈے لین؟ انڈے میں بعد چ لے کے گیا سردار جی۔ لو سنگیو، ماشاءاللہ سردار ہوراں نے تے لگدا ہے کہ مینوں تے لگدا کوئی جنرل سٹور بنا لیا۔ سردار جی، ایہہ ہن سیٹنگ صحیح کیتی جے، ایہہ ہن صحیح ہوئی ہے قسم، ایہہ خوبصورت لگدی ہے، انج ہوئی ہے۔ ادھر ہوئی اگوں۔ اچھا، کاؤنٹر اندر رکھ لیا جے، ایہہ چنگا کیتا جے، ایہہ بڑا سوہنا ماحول ہو گیا جے، یقین مان لو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی، تکو ماشاءاللہ، ماشاءاللہ ضرور کہنا ہے، ماشاءاللہ ضرور کہنا ہے، اللہ نظر بد توں بچائے۔ سردار ہوراں نے دکان ماشاءاللہ صحیح، اوہ کہندے نے تن چھڈی ہے۔ کی کہندے سردار جی؟ تن چھوڑی ہے، تن چھوڑی۔ ایہہ کی کردے، کی کرنا کی چاہندے تسی؟ میں بہت کچھ کی کرنا چاہ رہیا۔ میں اپنا آپ باہر کڈھنا چاہ رہیا۔ جیہڑے لوک آہندے نے کی ہے؟ ہاں۔ ایہہ بڑی وڈی چیز ہے۔ ہاں، ایہہ لوک پتے شو نہیں کیتے اجے، اک پتا شو کیتا ہے یکے دا۔ ایہی گل ہے۔ اجے دو باقی۔ اوہ تو اجے وی دو باقی۔ دیکھو، دیکھو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں آہنا جی، میں تک لو، ایہہ تک لو، ڈبیاں دے ڈبے سردار ہونی مال سٹا رہے نے، تکو۔ کچھ کرن گے بابا جی، کچھ کرن گے سردار ہونی۔ ادھر تے سردی دیاں آئٹماں وی لیاندیاں نے، نمکو شمکو، یہ وہ بابا جی، آٹا وی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور استاد جی، صحتاں طبیعتاں اچھے؟ الحمدللہ، الحمدللہ۔ میں آہنا جی کیا بات ہے، تک لو ماحول باہروں وی VIP۔ میں آہنا جی کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے جی، VIP، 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 VIP۔ سٹرنگاں وی ہے جے، ہر شے۔ اچھا سردار جی، میں تے آیا ساں جیہڑی چیز لین، اوہ رجسٹر ہے جے مکس؟ جی جی، بڑے۔ دکھاؤ نا۔ کیا نام ہے یار اس کا؟ اچھا تے رکھے جے۔ اس توں موٹا وی ہے جے؟ موٹا ہی ہے۔ ہیں؟ ایہہ موٹا ہی ہے۔ آ جائے گا کم، بچے وی لے کے گئے ساڈے۔ ہیں؟ اوہ پتہ کی وجہ، اوہنے آکھیا کہ انگلش، مساں نے آکھیا جی انگلش دا جیہڑا کم ہے نا، آہ ویسے بڑے صفحے نے، ٹھیک ہے۔ ایہہ کنے دا جے؟ 200 دا۔ لو جی، فیضان صاحب واسطے رجسٹر لینا سی، چھٹیاں پیاں جاندیاں تے فیضان صاحب گھر چل مار رہے نے، انجوائے کر رہے نے۔ اوہناں نوں پرواہ ہی کوئی نہیں کہ پڑھنا لکھنا وی ہے دنیا اپر۔ تے جے نا اج فیر گھر والے آکھیا رجسٹر دا لے کے آؤ، تے جے نا اج اوہنوں ٹیوشن بھیجیے تے جناب کم شم کرائیے نال، کیونکہ اوہناں آکھیا جیہڑا ایہہ کم ہوئے گا نا، ایہہ تاں اگوں جیہڑے سالانہ ہن امتحان ہونے نا، اوہناں چ وی ایہہ چیز آوے گی، جو وی حساب کتاب ہے، کیونکہ اسی اینے پڑھے لکھے کونی آں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ایہہ سردار ہوراں کول سرکار اساں لے لیا ہے، کی کہندے نے، رجسٹر، نالے ایہناں نال ملاقات کر لئیے، کی کریے، ایہناں نال ملاقات نہ کریے نا تے ساڈی روٹی۔ صحیح گل ہے، قسم دی۔ محلے چ عادت پئی سی، سردار ہوراں جا کے 2 منٹ کھلو جانا تے بس۔ پر ہن جیہڑا نا ایہہ ایہناں دا اک بڑا قریبی اچھا دکاندار، عزیز صاحب، اوہ ایہناں دے بڑے سپیشل دکاندار نیں۔ اوہناں دا ناں ایہہ بہت لیندے۔ نہیں، مینوں ایہہ دسو بھئی دیکھو۔ تے ساڈے کول کوئی شے نہ لبھے نا، تے اوہ ہن سردار نے جیہڑا نا کھول لئی دکان، آ ہی نہیں رہے۔ تے کے، ایہہ کے؟ صرف انڈیاں دی ٹرے تے ایہہ اک رجسٹر۔ دیکھو جی، ایہہ دیکھو۔ اوہ وی ہو سکدا عزیز کول نہ لبھا ہوئے تے ایتھے آ گئے۔ لو جی قسم، یقین مان لو کہ اسی تاں دکان جی، مذاق کر رہے آں۔ دیکھو جی، ایہناں دی محبت، اسی سدھا دکان توں آئے آں۔ تے میں آکھیا کہ وی جے نا نال ہی دیکھیا دکان کھلی ہے، میں کہیا چلو سردار ہوراں کول رجسٹر لے وی چل کے نالے ملاقات کری۔ ہن سردار ہونی پتہ نہیں کیہو جیہاں کی گلاں سوچدے نیں پئے۔ اسیں مذاق کر رہے ہیں۔ اچھا۔ ندیم بھائی نال، ساڈا بھرا ہے۔ تے باقی ٹھیک ہے جی سنگیو، ہن پیسے دینے آں سردار ہوراں نوں تے فیر چلنے آں۔ 5 minutes later. But صاحب، کی پئے کردے ہو؟ دھپ نکلی ہے بڑی بہترین۔ انجوائے۔ ایہہ تکو جی، بٹ صاحب نے کے کے لیا جے، مالٹے، گاجراں، مولی، گونگلو تے نال امرود وی چکن لگے جے بابا جی۔ کوئی ودھیا جیہا چکو نا۔ میں نا بہت پکے نا۔ ہیں؟ ایہہ نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ تھلے گند ہی ہے۔ ایہہ گل میرے حساب نال ایہہ ٹھیک ہونا ہے۔ کچا ہے بہوں۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ کچا تے ہے نا، پر اوہ بہوں گلے نہیں نا جیہڑے ہیں۔ ہاں۔ ایہہ تکو جی، بٹ صاحب نے سرکار ماحول بنا لیا ہے VIP۔ ایہہ تکو، آہدے نیں کہ موسم نوں انجوائے کرنا اج، تے اسیں چلنے آں موسم نوں انجوائے، چیزاں شیزاں کٹنے آں تے نال تہانوں وی دکھانے آں انشاءاللہ تعالیٰ۔ بڑا مزیدار اج صحیح چل کر رہے آں۔ پھرن تے کدھرے نہ گئے کہ گورنمنٹ نے پابندیاں اینیاں لا تے، موٹر سائیکل تے جانے تے دل ہی نہیں کردا کدھرے۔ تے اسیں آکھیا ایتھے بہہ کے چل کر لئیے۔ کیوں بٹ صاحب؟ چلو فیر چلیے، ایہہ چیزاں چکو۔ لو جی، مرزا صاحب دیکھو، ایہہ سردی نوں، مرزا صاحب انجوائے کر رہے ہو؟ ہیں جی، چل کر رہے ہو؟ ہائے، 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 ہائے۔ بٹ صاحب، تسیں کی کر رہے ہو؟ آہ لو جی، روڈ دے وچکار بکری آ گئی ہے بابا جی۔ تے ایدھر بابا جی مال سارا تیاری وچ ہے۔ بٹ صاحب کٹنگ کر رہے نیں، نمک شمک لیاندے نیں VIP قسم دا۔ بکریاں تکو تسیں۔ جاچ سیکھ رہے ہیں۔ ماشاءاللہ۔ جاچ سیکھ رہے ہیں۔ شادی کے بعد کی۔ ہیں؟ نہ، نہ، باہر کی۔ باہر کی۔ یہی کام کر۔ شیف بننا وہاں پہ جا کے۔ تے لو جی، ماشاءاللہ چل ماحول ہو رہیا ہے سردی نوں۔ اج تے ماموں پاکستانی نے صحیح طریقے نال انجوائے کر رہیا۔ تہانوں سویرے دا دسیا سی کہ اج میں بڑا فریش ہاں، اج موسم بڑا دل فریب لگ رہیا۔ میں اس موسم نوں پھر کے کے گزارنا، ایتھے ہی سڑک دے کنارے بہہ کے تے بابا جی ایہہ مولیاں، گاجراں، مالٹے، سیب کھانے آں، امرود کھانے آں تے انجوائے کرنے آں۔ نالے تے صحت بنے گی تے نالے دکان تے وی ڈیوٹی ہووے گی تے نال نال ویڈیو وی بن جائے گی تہاڈے بھین بھراواں واسطے۔ تے نال نال تسیں اپنے ڈھوک جمعے جہلم شہر دی ویڈیو وی دیکھو گے، انجوائمنٹ کرو گے۔ تکو ہاں، مریم نواز نے گڈیاں کس طرح چلا دتیاں نیں بابا جی۔ ایدھر مرزا دانیال صاحب گونگلو نوں بابا جی مانجا لا رہے نیں۔ تے ایدھر جیہڑا بٹ صاحب لگے نیں، تکو کنی دیر لاندے نیں بٹ صاحب۔ تے کٹنگ ہوسی تے فیر اس توں بعد جیہڑا نا چل ماحول ہوئے گا بابا جی، پورا چل ماحول ہوئے گا۔ لو جی، بٹ صاحب نے فی الحال تک لو باقی مدعا وچ ہی پیا ہے، پلیٹ بھرن گئی ہے۔ بٹ صاحب آہندے نیں مکاؤ پہلاں۔ چلو۔ انجوائے کرو مولیاں گاجراں تے فیر جیہڑا نا کھانے آں۔ بابا جی، چلو۔ میں نہیں چل ماحول۔ A few moments later. لو ہاں مترو، سنگیو تے بیلیو، کھا پی کے موسم نوں انجوائے کر کے تے ماموں پاکستانی آ گیا دکان تے بیک۔ تے جناب جیہڑا جے بڑا مزہ آیا اج۔ اج ماشاءاللہ دھپ اتنی مزے دی سی، اتنی مزے دی سی۔ خوب انجوائے کیتا ہے، سبزیاں فروٹ کھادا ہے، چل کیتا ہے۔ تے باقی جیہڑا جے کی کہندے نیں، امید کرنا تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسیں نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات کا مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ دعاواں یاد رکھو تے تسیں وی موسم نوں خوب خوب چل کرو۔